سنیا سی کہ فرشتے آسماناں تے ہوندے نیں، پر ایہہ قیدی فرشتے پہلی واری ویکھے نیں۔ لگدا اے تہانوں عرشاں تے بھیجنا ای پوے گا۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں اور تہانے دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے تہانوں نہیں ملے گی تے اس فلم دا نام ہے خطرناک۔ 13 جولائی 1990 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم خطرناک۔ خطرناک دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ ایہہ پولیس میرے پچھے آئی۔ ہن میں چلنا واں دادی جی۔ تہانوں میں اودوں ای ملاں گا۔ سلطان راہی نے اس فلم دے اندر اس فلم دا ٹائٹل رول ادا کیتا ہے تے اوہ خطرناک ہوندا ہے اور اک اچھا شخص ہوندا ہے، لیکن حالات اوہنوں خطرناک بنا دیندے نیں۔ صائمہ۔ پر ایہدے چ اک زندگی دا سوال ہے، ڈیڈی۔ ایہہ صائمہ، صائمہ نور نہیں ہے، بلکہ اک نویں کڑی صائمہ سی، جس نوں صائمہ the character دتا گیا اور فلم وچ وی اوہدا نام صائمہ ہی ہوندا ہے۔ اسماعیل شاہ۔ تے فیر میں وی تہاڈے نال چلنا واں، کیونکہ اسماعیل شاہ نے اس فلم دے اندر افضل دا کردار ادا کیتا ہے اور افضل جیہڑا ہوندا ہے، اک لاوارث شخص ہوندا ہے اور پڑھ لکھ کے انسپکٹر بن جاندا ہے اور اس سارے کم دے پچھے آقا ہوندا ہے۔ دسنا نہ ہوئے، جے تسی مینوں خطرناک بنا ہی دتا ہے، تے فیر خطرناک دا عذاب نازل ہونا، نازل ہونا۔ ستارہ۔ توں قانون دا محافظ وی ایں تے میری زندگی دی حفاظت وی توں ہی کر۔ ستارہ نے اس فلم دے اندر پنکی دا کردار ادا کیتا ہے اور پنکی جیہڑی ہوندی ہے، اوہ افضل the class fellow ہوندی ہے اور اوہدے نال پیار کردی ہے۔ تنظیم حسن۔ انتقام دے میدان وچ بندہ قتل کر دیندا یا ہو جاندا ہے۔ توں ندا ممتاز۔ سارے فیصلے آپ ہی کر کے سانوں موت دا فیصلہ۔ ہمایوں قریشی۔ ہو جاندا۔ اکبر خان، اس کارو حسن مراد۔ جب تک یہ لڑکی بیان نہیں دیتی، یہ مقدمہ نامکمل ہے۔ الطاف خان۔ ایس کمائی چ کجھ اپنے کفن لئی وی بچا لیا، امیر خان۔ نصراللہ بٹ۔ کہ تیرا خون قانون لئی عذاب۔ تالش۔ ظالماں دا ساتھ دتا ہے۔ جیہڑے اولاد جیہی دولت نوں انہاں دے والدین البیلا۔ کر دے۔ میرا ٹائٹل ہوئے گا اور لوکی میرے پچھے بھجے پھرن گے آٹوگراف لین لئی۔ بیدار بخت۔ میں ایہہ کم نہیں کراں گا۔ میں جدوں وی لوکاں دے چکے ہوئے بچے چنگیزاں دے کھلے منہ اگے سٹ طارق جاوید۔ اوئے، ایہہ کی سنیہا لے آندا ای اوئے؟ میری تے جان ہی کڈھ۔ سلیم حسن۔ اج تینوں میرے ہتھوں کون بچائے گا؟ سیما۔ تینوں وی تے پیو دی نوکری دی اونی خوشی ہے نا جنی مینوں، جے تینوں نیندر۔ مصطفیٰ ٹنڈ۔ جاؤ، اپنے بندے لے کے ہر ٹریننگ۔ جگی ملک۔ آرڈر ہے، 9 بجے دروازہ بند کرو، پورے 12 بجے کھولو۔ عمر دراز خلیل۔ خوف مجرم لئی موت دے خوف توں گھٹ نہیں ہوندا۔ ایس وردی نوں ویکھ کے بڑے تے جمیل بابر۔ امی سے ان بچوں کی آزادی کا مطالبہ کرتی ہے۔ اس فلم دے ہدایتکار ہن اکرم خان، فلم ساز اکرم خان۔ اس فلم دی کہانی نوں لکھیا ہے افضال حیدر نے۔ اس فلم دے مکالمے لکھے ناصر ادیب تے جاوید حسن نے۔ ایہدا میوزک دتا ہے وجاہت عطرے نے۔ اس فلم دے شاعر ہن خواجہ پرویز تے وارث لدھیانوی۔ گلوکارہ نور جہان، عذرا جہان، سحر نسیم، مسعود رانا، اے نیئر، کیمرہ مین سلیم بٹ۔